نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا عشاء دی نماز با جماعت ادا کر لے تے پھر جا کے اپنے بستر تے سو جائے، جویں سوئے گا اللہ پاک ادھی رات دے قیام دا اجر تے ثواب عطا کر دیں گے۔ اور فجر دی اذان ہوئے گی، اپنا نرم گرم بستر چھوڑ کے، اپنے بال بچے اہل و عیال اپنا گھر چھوڑ کے تے مسجد اندر آ کے با جماعت نماز ادا کر دائے۔ فجر دی جماعت دے وقت آخری رکعت اندر اپنا آخری سلام بعد اندر پیر دائے، اللہ پاک ساری رات دے قیام دا اجر تے ثواب عطا کر دین دینے۔ ستا ہے ساری رات، انج کرو نا ایک دن ساری رات ذرا قیام کر کے ویکھو، تو انہوں پتہ چل جائے کہ ساری رات دا قیام کرنا کڈا مشکل ہے۔ ذیشان صاحب ساری رات دا قیام کرنا کڈا مشکل ہے۔ نبی پاک نے فرمایا چل نہیں ہوندا خیر ہے، نہیں رات دا قیام ہوندا، نہیں ساری رات مسلے تے کھلوتا جاندہ خیر ہے، عشاء جماعت نہ پڑھ لے تو ادھروں فجر جماعت نہ پڑھ لے، عرشاں والا رب تیرے نامہ اعمال اندر ساری رات دا ہی قیام لکھ چھڑے گا۔ اور دس اس تو ود خزانہ کی ہے، اس تو ود محبت کی ہے، اس تو ود پیار میرے نبی دا کی ہے تیرے نال۔